اچھا، فلوٹر دا؟ ایہہ فلوٹر اے چودھری صاحب۔ ایہہ ہالے کچے کہ پکے آ؟ ایہہ تقریباً پک ای گئے، ہن مٹھے ہو گئے آ تاں سارے مٹھے فلوٹر ہو گئے۔ زبردست۔ کھا کے دیکھیے۔ کھا کے کہ چیک کر لئیے۔ اچھا نوید بھائی، یاد ہووے تہانوں، ایہہ کھٹے کھان دا وی بڑا مزہ آؤندا سیگا۔ بالکل۔ کھٹے کھان دا وی اپنے چ کھٹے کھاندے آ بندے، یعنی کہ عمر دے حساب نال، جیہلے بچہ ہوندا بندہ۔ اچھا، اودوں دند کھٹے ہو جاندے سی، ہن نئیں دند کھٹے ہوندے۔ ہن کھاندا ای کوئی نئیں کھٹے، تے دند کیہدے نال کھٹے ہونے؟ تاں کھائی جان ڈیا۔ مٹھے آ۔ مٹھے۔ ہن تاں مٹھے ہو گئے نا۔ نئیں، ایہدا رنگ بدل گئے نا۔ ہاں ہاں۔ نالے ویسے وی اوہ موسم وی آ گیا نا فلوٹر دا، ہن فلوٹر آ گیا مارکیٹ۔ اچھا یار، اک نا بوٹے ایتھے ہوندے سی نوید بھائی، رنڈاں، رنڈ۔ بالکل، رنڈ ہوندا رہیا۔ ہن باقی پتہ نئیں اپنی زبان چ اوہنوں کی کہندے، ہور کی کی نام آ، اسیں تے رنڈ ای کہندے۔ رنڈ ای کہندے، رنڈ۔ ہن بوٹا نئیں ہیگا جیہڑا دکھا سکدے تہانوں، ایتھے ہوندا رہیا بتھیرا بے یار، بہت سارے ایسے بوٹے نیں جیہڑے ختم ہو گئے۔ ایتھے کی ہوندا سی، انگوراں دا نال بوٹی، بالکل، بیل چڑھی۔ بیل ہوندی سی، بالکل۔ اوہ وی ختم ہو گئی۔ اوہ اصل چ فاروق صاحب، وقت دے نال ہر شے آہستہ آہستہ تبدیل ہو گئی۔ اوہ گل نئیں رہی، پہلے والا سارا سسٹم نظام ای چینج ہو گیا۔ یار تنویر اے، آ یار بلال توں کیمرہ پھڑیں، بلال نوں نال لیاؤنا۔ نئیں نئیں، بلال صاحب توں بغیر کاہدی گل اے؟ یار میں نا پنڈ آن دی وجہ وی آ بلال آ۔ نئیں نئیں، بلال دی محبت اے۔ منڈا بڑی عزت کردا، بڑا پیار کردا، لیکن مسئلہ ایہہ آ کہ کھلان پلان دے وچ ساری دیہاڑی ضائع کر دیندے۔ اک ساڈا چودھری آ، ساڈا فریاد چودھری۔ ہاں۔ فریاد ممبر نا، اوہ وی بھائی جی آ جاؤ تے اوہنے کھانے شانے چ ای ساری دیہاڑی ضائع کر دینی اے۔ اوہ تاں محبت ہوندی اے نا۔ بھا جی، اک تہانوں گل دساں، اگر پنڈاں دے وچ زیادہ ملدی اے نا مہمان نوازی آ، حیا رہ گئی آ۔ لوکاں وچوں سوچو 90% آ جیہڑی حیا ختم ہو چکی آ۔ بالکل۔ ساڈے پنڈاں دے وچ اگر جدوں وی کوئی آئے گا، ایتھے حیا ملوگی، ایتھے مہمان نوازی ملوگی۔ دیکھو نا، کہندے نا کہ مہمان رب دا روپ ہوندا آ۔ تے اگر ٹھیک آ، اپنا تعلق ہے، تسیں اپنا کہندے کہ اسیں مہمان۔ او بھائی جان، مہمان نئیں، میں پنڈ دے وچوں اٹھ کے گیا، ایتھے رہندا رہیا، ہن شہر چ چلے گئے آں، کدی کدی آئی دا تے تسیں ایہہ تکلف نہ کریا کرو۔ دیکھو جی، ہن روز آن والا تے مہمان نئیں ہوندا، لیکن تسیں کدی کدی آندے او، تسیں ساڈے مہمان او، اسیں تہاڈی عزت وی کردے آں، مہمان نوازی کرنی اے، باقی تہاڈی محبت آ، ٹھیک اے جی، باقی اسیں مہمان نوازی کرنوں نئیں ہٹ سکدے، ٹھیک اے جی۔ ایہہ ساڈی عادت وی آ۔ کیونکہ ساڈے تے خون دے وچ آ۔ ہاں، خون دے وچ آ، ساڈی تاثیر دے وچ آ مہمان نوازی۔ جدوں اسیں فیر روٹی روٹی کھا کے تے ٹائم نئیں رہندا، چل جائی دا، فیر کہندے، "او یار، عمر بھائی کہندے ویڈیو بنانی سی اک۔" ہاں۔ تے فیر بعد دے وچ پچھتاوا رہ جاندا، مینوں وی رہ جاندا، تہانوں وی رہ جاندا۔ دیکھو نا، جیہڑی مہمان نوازی آ، جداں بھائی نوید نے کہیا ساڈے خون دے وچ، اوہ اسیں کرنی کرنی آ۔ ویڈیو اک بعد دا مسئلہ آ، لیکن جیہڑا ساڈا فرض آ، بالکل اوہ اسیں کرنا ای کرنا آ۔ بالکل جی۔ ایہہ اک ساڈی محبت آ، ایہہ ہن تسیں جیہڑی آ نا، اگنور نئیں کر سکدے۔ باقی یار گل ایداں آ کہ ساڈا پنڈ جیہڑا نا، ہالے وی میں ایہہ نئیں کہندا کہ باقی پنڈ برے آ، سارے پنڈ چنگے آ بھائی جی، لوک سارے ای اچھے ہوندے آ۔ آپ بندہ چنگا ہووے، سارے چنگے ہوندے۔ کوئی شک نئیں۔ لیکن ساڈے پنڈ دیاں نے نا، چک نمبر 232 حقیق سنگھ آلیاں نے اوہ ایہنوں گرو دا چک کہندے آ۔ ہاں جی، ثقافت نوں زندہ رکھیا۔ کوئی شک نئیں۔ سب توں پہلی گل اے کہ کنواں دا بوٹا۔ فلوٹر۔